اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود لامحدود شفیع معظم بارگاہ سید الانبیاء امام کبریا شافی رود جزا باعث تخلیق کائنات بزم صدر کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تو بعد سامعین محترم اج دا جمعۃ المبارک دا عنوان کہ مومن دی معراج رب نے نماز وچ رکھ چھڈی ہے، کیونکہ سرکار عرشاں تے گئے سفر کر کے تے رب پھر سونے نو معراج کروا کے تے اوتھے مومناں دی معراج تحفے وچ دے کے بھیجی ہے۔ پچھلے جمعے اساں معراج دا موضوع ختم کیتا، ہن اج اسی او جڑا تحفہ ملیا نا او تحفے دی گل کرنی ہے۔ اج موضوع ہے ساڈا کہ روح دی غذا نماز ہے۔ انشاءاللہ اے دے حوالے دے نال گفتگو کران گے۔ اللہ تعالیٰ نے جدوں اپنے یار نو تحفہ دے دیتا تو تحفہ دے کے اللہ تعالیٰ نے آکھیا کملی والیا تیری تے معراج میں ایویں کرا دیتی ہے، جے تیرا کوئی غلام چاہتا ہوئے گا کہ میں معراج کراں تے نماز پڑھ لیا کرے تے معراج میں کروا دیا کراں گا۔ نماز پڑھنا او دا کام ہے تے معراج کروانا میرا کام ہے۔ سرکار جدو معراج کر کے دنیا دے اوتے تشریف لے کے آئے تو معراج کرن تو بعد سرکار نے تقریباً 11 سال تے 6 مہینے زندگی گزاری۔ او دے وچ تقریباً 20,000 سرکار نمازاں پڑھیاں نے تے سرکار نے 500 جمعے پڑھے نے تے 109 سرکار عیدہ پڑھائیاں، 9 عیدہ سرکار پڑھائیاں۔ سامعین محترم اللہ نے قرآن پاک دے اندر 109 مقام دے اتے بار بار اے فرمایا کہ وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ کہ نماز قائم کرو، نماز قائم کرو۔ بار بار رب نے صریحاً حکم دیتا نماز قائم کرن دا۔ سامعین محترم نماز اللہ نے قرآن میں فرمایا کہ نماز قائم کرو تے زکاة دو۔ جدو اے گل اللہ فرمائی نالی اللہ فرمایا وَرْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ رکوع کرو رکوع کرن والیاں دے نال۔ اے کیوں لفظ فرمایا کہ رکوع کرو رکوع کرن والیاں دے نال؟ جدو سرکار دے زمانے دے اندر جڑے یہودی موجود سن نا اور یہودی تے نماز پڑھ دے سن، قیام بھی کھلوندے سن، ہاتھ بھی بن دے سن، سجدہ کردے اتحیات کردے سارا کچھ صحیح نماز پڑھ دے، لیکن اور رکوع نشن کردے اپنی نماز۔ اللہ جدو یار دے غلامان حکم دیتا تے نال رکوع بھی رکھ چھڑیا تے اللہ دسیا کہ جڑا تیرا غلام ہے کملی والیا اور رکوع بھی کرے گا رکوع کرن والیاں دے نال۔ جدو بابا آدم دنیا دے اتے تشریف لے کے آئے نا، جنت دے وچوں نکلے تے دنیا دے اتے آئے تو دنیا دے آئے ادھر رات دا وقت سی، اندھیرا چھا گیا تے اندھیرے نو ویکھ کے تے آپ گھبرا گئے تے ڈر گئے۔ جدو صبح ہوئی صبح صادق دن چڑھنا شروع ہویا تے آپ نے ادھر 2 رکعت نوافل شکرانے دے ادا کیتے کہ روشنی چڑھنی شروع ہو گئی ہے۔ اے او 2 نفلوں رب نو انی ادا پسند آئی کہ رب نے او 2 نفل رب نے پھر فجر دی نماز بنا دیتی جی۔ او 2 رکعتاں رب نے فجر دی نماز بنا دیتی۔ حضرت ابراہیم علیہ السلام آپ جدو اگ دے وچ باہر نکلے تے اگ دے وچ باہر نکل کے رب دا شکر ادا کیتا تے 4 رکعت نوافل پڑھے تے او 4 رکعتاں نو رب نے ظہر بنا دیتا۔ اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام جدو 100 سال سون تو بعد 100 سال ستے رہے، نہ ایک دن اتے نہ ایک دن کٹ، پورے 100 سال ستے رہے۔
100 سالہ سون تو بعد جدو جاگ آئی رب نے دوبارہ روح لٹائی تو شکرانے واسطے 4 نفل آپ نے ادو ادا کیتے تو رب نے او نماز اثر بنا دیتی ہے. آپ نے او نماز جڑی ہے آپ نے اثر بنا دیتی گئی. اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام 4 رکعتاں دی نیت کر کے کھلوتے شام دے وقت تو پڑھیاں 3 پڑھ کے سلام پھیر چھڑیا رب و مغرب بنا چھڑی. 4 ہو گیا پیچھے نمازاں تو 5ویں نماز لب دی نہیں سی پئی. تو کملی والے نے رات نو ایک دن اٹھ کے نفل پڑھے. رب آکھیا کملی والا تو 4 نفل پڑھے نے اسی 4 نو شاہ بنا دواں گے. پھر تو 4 پڑھے نے تیرے 4 نو اسی عشاء بنا دواں گے. سامعین محترم توجہ فرمایا جی. سرکار معراج تے اتے گئے تے جا کے ویکھیا کہ ہر ایک آسمان دے اتے فرشتے نے فرشتے نے فرشتے نے. جیڑا ایک آسمان ہے اس تو اتے بھی پھر آسمان ہے. 7 آسمانہ تے فرشتے نے. لیکن وہ کی کردے نے کوئی فرشتے قیام دی حالت دے اندر کھڑے نے, کئی رکوع دے اندر کھڑے نے, کئی سجدے دے اندر نے, کئی اتحیات دے اندر بیٹھے نے. قیامت تک فرشتے انج ہی رہن گے. جڑا رکوع وچ او کھڑ نہیں سکدا, جڑا سجدے وچ او سر چک نہیں سکدا, جڑا تشہد وچ او تھلے بہ نہیں سکدا, سلام پھیر نہیں سکدا. جدو آئی نا یار دے غلامہ دی واری تے اللہ فرمایا کملی والیا تیرا غلام 2 نفل پڑھے گا میں سارے فرشتیاں دا ثواب بھی وچ رکھ چھڈاں گا. سارے فرشتیاں دا ثواب وچ رکھ چھڈاں گا. سامعین محترم توجہ فرمایا جی. ان نماز دی فضیلت کینی ہے. ایک دن سرکار نا صحابہ نال مدینہ دی گلی دے وچوں باہر گئے نا تے باہر جا کے ویکھیا خزاں دا موسم آیا. درختاں دے اوتے پتے پہ چڑھدے نے. سرکار ٹہنی دے کول گئے تے جا کے ٹہنی نوں پھڑ کے ہلایا زور دے نال. سارے پتے تھلے ڈگ گئے. جدو پتے سارے ڈگ گئے نا تے صحابہ ویکھ کے آکھیا کملی والیا ایک ہی ماجرا ہے. سرکار نے فرمایا صحابہ اے دی مثال ایویں میں کہ اگر کوئی میرا غلام نماز پڑھے تے جیویں درخت اتوں سارے پتھر چڑھ گئے نا, غلام نماز پڑھے گا سارے گناہ رب چاڑ چھڑے گا. اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام ان آپ ایک دن بیٹھ کے کی ویکھ دینے پہ کہ ایک پرندہ آندا ہے کول چکڑ دے اندر ڈبی ماردا اپنے آپ نو گندا کردا چلا جاندا ہے. نہر دے وچ گوتا کھا کے صاف ہو کے غسل کر کے واپس آندا ہے. پھر اسی طرح کچڑ دے اندر لبڑدا ہے, پھر جاندا ہے نہا کے آندا ہے, پھر آندا ہے کچڑ دے اپنے آپ لپیڑدا ہے, پھر نہا کے آندا ہے. تے صحابہ جدوں اے گل سنی نا سرکار دی زبانوں تے عرض کیتی کملی والا ایک ہی گل ہے. سرکار فرمایا صحابہ رب دسیا عیسیٰ اے حال ہوئے گا میرے یار دی امت دا. وہ حال کی ہونا ہے کہ اگر ایک فجر پڑھ کے جان کے ظہر تک جے کسے گناہ کیتا ہوئے گا چکڑ چ لبڑے آئے گا آ کے ظہر پڑھے گا میں پھر پاک کر چھٹاں گا. ظہر پڑھ کے جاوے گا اثر تک کوئی ایسا زبان چو بول نکلے ہوئے گا کیچڑ دے اندر گناہ دے اندر لبڑ جاوے گا آ کے اثر پڑھے گا میں پھر معاف کر چھٹاں گا. اسی طرح جڑا 5 نمازاں پڑھتا رہے گا میں وہ گناہ معاف کرتا رہا گا. سامعین محترم ہن میرا دل ہے کہ میں پاواں قرآن دے پنڈ چ گج کے سبحان اللہ بولو تے نہیں میں قرآن دے نا تے بولنی سبحان اللہ تے ہاتھ جو کے بولو سبحان اللہ. تسی بھی کہندے ہو کہ کر صاحب چنگی تقریر سناندے ہوندے سن اج کر صاحب نماز دے پنڈ چ پے گئے نے تے موضوع بڑا مشکل ہے تے جڑی نماز اساں پڑھنی نہیں ہوندی تے نماز دا پنڈ ہے تے کوئی نہیں. میں جدوں ممبر تے بندا تے مینوں ممبر بار بار بول کے آکھدا علامہ صاحب اج نماز دی بڑی ضرورت ہے, اج نماز دا موضوع لازمی بیان کرو. تے ہن میں ممبر دی بن کے قرآن پڑھن لگا تے گج کے سبحان اللہ بولو تے تسی ماشاءاللہ جان دے ہو کہ میں نہ میں چپ کر کے بہنا تے نہ میں بہن دینا ہوں کیونکہ میں ہاتھ بھی چکوانا وا قرآن وچوں دلیل ہے وَتُكَلِّمُونَ أَيْدِيهِمْ قیامت دن ہوے گا ہاتھ بول بول کے گواہی دے گا. جدو ہاتھ دی واری آئے گی تے بابا جی ہاتھ بول کے آکھے گا یا اللہ جو بھی کرتا رہا چھڑ دے, لیکن جدو قرآن دی واری آندی سی تے اونچا ہو کے سبحان اللہ کہندا رہیا سی. ان سنیے گا قرآن پروردگار نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم. پروردگار نے ارشاد فرمایا اقیم الصلاۃ لدلوع الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا. اللہ فرمایا اسا
فجر دی نماز وقت مقررہ تے فرض کر دیتی اللہ فرمایا سورج دے نکلن تو پہلا اسا فجر دی نماز نو فرض کر دیتا یا اللہ فجر کیدا پڑھنی ہے اللہ فرمایا پوری رات ستا ہے سو کے جدوں اٹھنا ہے صبح روٹی کھان تو پہلا اپنے جسم نو غذا دین تو پہلا اٹھ کے میری نماز پڑھ اللہ فرمایا جی میں روٹی کھانا ہے روٹی کھا کے جسم نو غذا دینا ہے اور میں نماز پڑھ کر روح نو بھی غذا دے روح نو بھی سکون دے اللہ فرمایا جی میں روٹی کھا کے جسم نو سکون ملتا ہے اور میں نماز پڑھ کے تیری روح نو سکون ملتا ہے اللہ فرمایا فجر دی نماز صبح سورج دا نکلن تو پہلا پڑھ اللہ فرمایا جدو کام تے چلا جانا میں دوپہر ہو جاندی ہے سورج دا جدو زوال دا ٹائم ٹل جاندا ہے جدو روٹی کھانا دوپہر دی اپنا جسم نو دوپہر دی غذا دینا ہے جسم دی غذا دے نال اپنی روح نو بھی غذا دے جدو کام تے آ کے تھکیا آ کے چاہ پینا ہے اپنا جسم نو غذا دینا ہے جسم دے نال روح نو بھی غذا دے جدو شام دا وقت ٹل جاندا ہے اللہ فرمایا ان اللیلی رات دے وچ دو نمازاں پڑھ لے حاضرین محترم توجہ فرمایا جے اللہ فرمایا آ کے تو رات نو مغرب دے عشاء پڑھ لے اپنے جسم نو سکون دے لے اپنی روح نو سکون دے لے رات نو سون لگنا ہی عشاء دا وقت آ گیا ہی رات نو اکھ لگے گی تینو پتہ نہیں کہ تیری اکھ کھلے کہ نہ کھلے پتہ نہیں تیری اکھ قبر دے وچ کھلنی ہے اٹھ کے اپنے رب نو راضی کر لے حاضرین محترم توجہ با فرمایا جے پتہ چلیا جتھے روٹی کھا کے جسم نو سکون دینے ہاں اوتھے نماز پڑھ کے اپنی روح نو بھی سکون دینا چاہیے فرمایا جتھے روٹی کھا کے جسم نو سکون دینا ہے جسم نو غذا دینا ہے بابا جی بندہ 10 دن روزے رکھے پانی دے نال کھولے 10 دنوں تو بعد جسم دے اتے کمزوری آ جاوے گی جسم مردہ ہو جاوے گا تے اگر تو خالی روٹی کھا کے جسم نو سکون دے تو روح نو سکون نہ دے پھر روح نو بھی مردہ ہو جاوے گی روح نو بھی سکون نہیں ملنا اگر روح نو سکون چاہنا ہے تے اے سکون لین واسطے نبی بھی ویکھ لو روندے رہے نے اللہ دے نبی خضر یوسف علیہ السلام جدو یوسف بن گئے مصر دے بادشاہ بن گئے مصر دی بادشاہی رب عطا کر چھڈی مصر دے تخت دے اوتے بیٹھ گئے ہن مال دولت مل دی ہے اے بادشاہی بھی مل دی ہے بادشاہی دے وچ نال آپ تے جسم نو سکون ملدا ہے جسم نو غذا پئی مل دی ہے جسم نو روٹی پئی مل دی ہے لیکن روح نو غذا نہیں ملدی روح نو سکون نہیں پیا ملدا ادھر باپ دی یاد آئی او باپ جی تو جدائیاں پہ گئیاں سن جدی جدائی وچ آپ بھی روندے رہے آپ دے باپ بھی روندے رہے لوکاں نو پوچھ دے نے میرے باپ دا کی حال ہے میرے باپ دا کی حال ہے ایک بندہ ملیا آکھیا یوسف تیرا باپ تیری جدائی وچ روندا ائی دن وی تینو یاد کردا ائی راتی وی تینو یاد کردا ائی یاد کر کے اکھاں دی بنائی ٹر گئی پتہ چلیا اگر باپ دا بغیر یوسف دا گزارا نہیں ایویں نماز دا بغیر روح دا گزارا نہیں اللہ فرمائے الا لیعبدون اللہ فرمایا میں انسانات جنہاں نو اپنی عبادت واسطے پیدا کیتا انہاں نو اپنی عبادت واسطے پیدا کیتا اگر اے میری عبادت کرن گے تے کامیاب ہو جان گے تے کسے شاعر نے ترجمہ پیش کیتا تے شاعر بول کے کی آکھدا ہے جانور پیدا کیے تیری وفا کے واسطے جانور پیدا کیے تیری وفا کے واسطے کھیتیاں سرسبز کی تیری غذا کے واسطے چاند سورج اور ستارے ہیں تیری ضیاء کے واسطے سب جہاں تیرے لیے ہے تو خدا کے واسطے سب جہاں تیرے لیے ہے تو ہے خدا کے واسطے اج سانو بھی چاہیے نماز پڑھنی چاہیے اج نماز کی تلقین سانو اپنی اولاداں نو بھی کرنی چاہیے اپنی اولاداں نو بھی اس چیز کی تلقین کرنی چاہیے سچ ہمیشہ کڑوا ہوندا ہے ہر ایک چیز ویکھ لو رب دا ذکر پئی کرتی ہے اگر تسی پرندیاں نو ویکھ لو تے صبح صبح اٹھ کے او بھی رب دا ذکر پہ کردے نے
اگر جانوراں نوں ویکھو تو جانور صبح صبح اٹھ کے رب دا ذکر کردے نے، اگر تسی اونٹ نوں ویکھو تو اونٹ بھی رب دا ذکر پیا کردا ہے، اگر تسی کسی ہور جانور نوں ویکھو تے او بھی رب دا ذکر پیا کردا ہے۔ نہر وگدی ہے پئی، نہر تے جا کے ویکھ لو، نہر دا پانی وگدا ہے لیکن نال نال رب دا ذکر بھی پیا کردا ہے۔ تے اج انسان اپنے رب نوں بھلی بیٹھا ہے۔ رب نوں نماز انی پسند ہے، انی پسند جڑا بندہ نماز پڑھدا ہے نا رب وہ نال بڑا پیار کردا ہے۔ کیویں پیار کردا ہے؟ علامہ محدث آپ فرماندے نے، محدث آ کے فرماندے نے کہ جدوں بندہ نماز دے اندر کھڑا ہو جاندا ہے، نماز دے اندر کھڑا ہو کے جدوں بالکل سیدھا کھڑا ہو جاندا ہے تے او بن جاندا ہے الف، او بن جاندا ہے الف۔ جدوں بندہ رکوع دے اندر جاندا تسی ویکھو تے دوروں ویکھو تے بندہ ہا دی شکل بن جاندا ہے۔ تو جدو بندہ سجدے دی حالت وچ ہوندا تے اودوں بندہ ہوندا ہے گول تے اودوں میم بن جاندا جے۔ تے جدو بندہ بہندا نا اتحیات تے اودوں ہوندا دال دی شکل۔ تے آپ فرماندے نے کل ملا کے ویکھیے تے نماز دی حالت وچ بندہ بن جاندا ہے احمد۔ اے او نا جڑا رب عرشاں تے اپنا یار دا نام رکھیا، نماز دے اندر ویکھو تے پھر بھی یار احمد دی شکلاں پیا بنواندا ہے۔ سامنے محترم توجہ فرمایا جی، اج لوگی آکھدے نے کہ اولاداں نمازاں نہیں پڑھدیاں، اولاد نماز واسطے کہیے تو نماز نہیں پڑھدی۔ اج سچی دسیا جے باپ 11 بجے اٹھدا ہے تے کیویں تیرا پتر نماز پڑھے گا؟ اگر جے چاہندے اولاداں نیک ہو جان، اولاداں نماز پڑھن تے او دے واسطے باپ نوں بھی ضروری ہے کہ او پہلے نماز پڑھے۔ اگر تسی چاہندے ہو کہ ساڈی بیٹیاں نیک ہو جان، نمازاں پڑھن تے بیٹیاں دے نال نال پھر ماں نوں بھی ضرورت ہے نماز پڑھن دی۔ اگر ماں نماز پڑھے گی تے بیٹی نماز پڑھے گی، تے اگر ماں نے نماز نہیں پڑھنی، باپ نے نماز نہیں پڑھنی تے پھر پترا نے بھی تے ماں باپ تے جانا ہے نا۔ اس وجہ تو آپ بھی نماز پڑھو تے اپنے اولاد میں تلقین کرو۔ پروردگار نے ارشاد فرمایا واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، پروردگار نے فرمایا واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین۔ اللہ فرمایا نماز قائم کرو، نماز پڑھو۔ یا اللہ نماز دا کی فائدہ ہے؟ یا اللہ نماز ہوندی کی ہے؟ اللہ فرمایا نماز ادا کرو، انہاں دے نال ادا کرو، وارکعوا مع الراکعین، جڑے رکوع کردے نے انہاں دے نال مل کے رکوع کرو۔ کملی والے آقا نے فرمایا صحابہ جڑا بندہ نماز پڑھدا ہے او نماز بے حیائی تو بندے نو دور کر دیندی ہے، بے حیائی دے برے کماں تو نماز دور کر دیندی ہے۔ اج کیویں پتہ چلے گا نماز نے کیویں دور کیتا ہے؟ کدی کلیاں بیٹھ کے 5 وقت دا نمازی بندہ سوچے، اج سوچے کہ میں فلاں گناہ کردا ہوں سا، فلاں بدی کردا ہوں سا، فلاں بے حیائی کردا سا۔ جدوں دی نماز پڑھنی شروع کیتی ہے رب بے حیائیاں دور کر دتیاں نے۔ اج نماز پڑھیے، رب نے قرآن نے فرمایا، کملی والے آقا نے فرمایا صحابہ جڑا بندہ نماز پڑھدا ہے نماز بھی ایک روشنی دی طرح ہے۔ اے روشنی جویں بندہ ٹارچ پکڑ کے روشنی لے کے اگے کے لگا جاندا ہے، اپنی منزل تک پہنچ جاندا ہے، ایویں بھی بندہ نماز پڑھدا رہے، نماز پڑھدا پڑھدا روشنی دے نال بندہ منزل تے پہنچ جاندا ہے، اپنی راہ تے پہنچ جاندا ہے، بندہ کامیاب ہو جاندا ہے۔ مکدی گل مکاواں جے تسی اج پوچھدے ہو کر حساب کیویں پتہ چلے گا ساڈی نماز قبول کہ نہیں قبول، میں تے ایویں کہاں گا جے فجر پڑھی آ، فجر پڑھن تو بعد رب نے ظہر دی توفیق دے دتی آ، سمجھی رب پچھلی قبول کر لئی۔ جے فجر پڑھن تو بعد رب تینوں ظہر دی توفیق دتی ہے تے پھر تینوں مننا پوے گا رب ظہر دی جے توفیق دتی ہے تے پھر فجر قبول ہو گئی ہے۔ تے جے ظہر تو بعد عصر دی توفیق دتی ہے پھر ظہر بھی قبول ہو گئی جے۔ عصر تو بعد مغرب دی توفیق دتی ہے تے پھر عصر بھی رب قبول کر لئیے۔ مغرب تو بعد عشاء تے عشاء تو بعد فجر دی رب پھر توفیق دتی ہے تے سمجھو پھر رب 5 نمازاں قبول کر لئیاں جے۔ جنہ دا اسی غلامی اختیار کرنا، جنہ صحابہ نو اسی اپنا آئیڈیل بنایا ہے، انہاں صحابہ نے ویکھ لو ساری زندگی آپ بھی نماز دے نال پیار کیتا تے اپنی اولاد نو بھی حکم دے کے آکھے آئے
حضرت کرسافہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا کہ بیٹا تے کافرہ نے پھڑ کے قید چلایا لے، قید میں جا کے آپ دے بیٹے نو قید کر لیا، بند لیا۔ ان توجہ فرمائے جب باپ دا تے پتر دا آپس دے اندر نماز والا رشتہ ویکھیا جے، پتر او کئی میلاں دور سفر ہے، پتر اوتھے جا کے کہہ دیتے باپ اپنے گھر دے اندر ہے، تے آپ جدھر پتر کہہ دے ادھر منہ کر کے جدو اذان ہوندی ہے نا، تے اذان جدو ہوندی ہے تے پتر وال منہ کر کے آکھ دینا پترا نماز دا ٹائم ہو گئی تے اٹھ کے نماز پڑھنا بھی یاد نال۔ او کئی میلاں دا سفر، اج اپنی اولاداں نو آکھو نا، سمجھاؤ نا، نماز نہ پیار تے کر کے ویکھو نا۔ علماء فرماندے نے کئی میلاں دا سفر انہیں اپنے کار دی دیوار تے چڑھ کے پتر وال منہ کر کے آکھنا پترا نماز دا ٹائم ہو گئے تے نماز پڑھ لے، تے اللہ جدو انہیں خلوص نیت دے نال جدو آواز دینا پتر نو، تے اللہ پھر آواز پتر دے کنا وچ جا کے پہنچا دیندا ہوندا سی۔ پتر بنیا ہونا انہاں دے شکنجے جو ہونا تے اٹھن دی اجازت نہ ملی تے انہیں اشاریاں دے نال رب دی نماز پڑھ لینی۔ اج اسی نماز سے دوریاں پہ کرنے ہیں۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ قرآن دے پہلے مفسر نے، سرکار دے زمانے دے اندر پہلی جنہیں قرآن دی تفسیر کی تھی انہاں دنا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عباس سے بیٹے ابن عباس آپ فرماندے نے کہ میں ایک نوجوان چھوٹا جا بچہ رکھیا جدو نماز دا ٹائم ہونا بزرگ ہو گیا، آنکھاں نبینیاں ہو گیا، روشنائی چلے گئی، تو میں پتر نو سپیشل تنہا دینی بچے نو آکھنا بچہ جدو نماز دا ٹائم ہو جاوے نا تو میری انگلی پکڑ کے جا کے میں مسجد میں چلا جامی کری تو میں رب دی نماز ادا کر لواں گا۔ وقت چلتا رہا، ایک دن وہ بھی وقت آ گیا، نماز دا ٹائم ہو گیا، اذان ہوگی تو منڈا کول کوئی نہیں، نوجوان چلا گیا، بچہ کھیلن چلا گیا باہر، تو سجدے وچ پے کے رون لگ گیا تے عرض کیتی یا اللہ کی سنج تیریاں اکھاں تو نہ لیندا، اج میریاں اکھاں ہوندی تے میری تیری نماز نہ میں چھڈدا۔ رو رو کے آکھا یا اللہ انی دیر واسطے چل اکھاں دے دے میں تیری نماز ہی ادا کر لواں۔ رو رو کے دعاواں پہ کرتے نے، ادھر وقت پہ گزردا ہے، اللہ دی قدرت جدو رو کے آکھا نا یا اللہ نماز پڑھن واسطے چل اکھاں دے دے میں مسجد تک ٹر جاواں۔ علماء فرماتے ہیں جدو اٹھ کے کھڑے ہوئے نا تے رب نے اکھاں تا کر چھڈیاں، نماز پڑھ گئے، نماز پڑھ کے جدو واپس آئے گھر وچ پھر نبینے ہو گئے۔ جدو نماز دا ٹائم ہوندا سی آپ دیاں اکھاں واپس آ جاندیاں سن۔ اج کوئی نماز پڑھ کے تے ویکھے نا، اج نماز پڑھ کے تے ویکھے، نماز سے لاگے تے جائے نا، اج مشکلہ نہ حل ہون تے پھر گل کرو۔ نماز سے لاگے جا کے تسی رب دے کولوں منگو تے صحیح نہ کچھ، اسے نماز دا مقام تے ویکھو نا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دا بیٹا سی عبداللہ، تے آپ دا جڑے غلام سن نا، آپ ویکھدے سن جیڑا غلام نماز پڑھ دے نو ویکھ لینا تے ویکھنا کہ اے رب دی نماز پڑھ دے تے انہوں آزاد کر چھڑنا، انہوں آزاد کر دینا۔ ہن غلاماں نو پتہ چل گیا کہ جیڑا بندہ پاویں جھوٹی نماز بھی پڑھے تے آپ غلام نو آزاد کر دیندے نے۔ غلاماں ویکھنا جدو آپ دے آن دا وقت ہونا تے نماز نہیں کے کھلو جانا، آپ ویکھ کے غلاماں نو آزاد کری جانا۔ ایک بندہ آیا تے آ کے آکھدا ہے تواڈے غلام تواڈے نال تھا لگاندے نے، تواڈے نال بے ایمانی کردے نے۔ کی بے ایمانی کردے نے؟ انہاں نو پتہ چل گیا کہ جنوں نماز پڑھدے تسی ویکھ لیندے ہو، تسی اونوں آزاد کر دیندے ہو تے اے جھوٹی نماز پڑھدے نے، سچی نماز نہیں پڑھدے تے مینوں دا لگاندے نے۔ تے آپ فرماندے نے جے مینوں او دے نام تے دا لگاندے نا پھر میں او دے نام تے پھر غلام آزاد کر دینا وا، او دے نام تے پھر میں غلام آزاد کر دینا وا۔ حضرت مسلم توجہ فرمایا جی، حضرت علی مولا علی شیر خدا آپ دینا پیر دی اڈی دے اوتے لگ گیا تیر، نماز دے اندر ویکھو جنہاں دا دل لگدا ہے، جنہاں نماز نال محبت کیتی ہے، نماز دے اندر جنہاں دا دل لگدا پیر دے اوتے لگ گیا تیر، ہن تیر لگ گیا تے جنگ تو واپس آئے تے آ کے تیر صحابہ کھچ دینا، تیر نہیں نکلدا کیونکہ علی سی نا کہ سبحان اللہ، اچھا بولو سبحان اللہ۔ اچھا اج موضوع بڑا وعد و نصیحت والا ہے تے اج تسی بھی نہیں پہ بول دے، بڑے سیانے ہو گئے، گج کے بولو سبحان اللہ۔ میں ہنی یو ٹرن لے آنا تے تساں ایتھے ہاتھ رکھ کے تے آواز مدینے پہنچا چھڑنی ہے تے میرا دل تسی انج بولی جاؤ تے میرا بھی گزارا ہو جاوے تے تہاڈا بھی گزارا ہو جاوے۔
مولا علی شیر خدا نو جڑے ویلے تیر لگا صحابہ آ کے تیر کھچ دے نے ایک صحابی دو صحابی تین صحابی چار صحابی چارے صحابہ مل کے زور لگا دے نے اٹی وچوں تیر نہیں باہر نکلدا تیر نہیں باہر نکلدا سرکار فرمایا صحابہ پیچھے ہو جاؤ نماز دا وقت آ گیا مولا علی نماز نیند لئی اللہ اکبر کہہ کے ہاتھ بن لے جدو ہاتھ بن لے سرکار فرمایا صحابہ جدو علی نماز نیند لوے گا کلا صحابی جا کے تیر کٹ لے آج تیر نکل آوے گا صحابی نے دیکھا مولا علی نماز نیند لئی جا کے کلے ہاتھ نہ تیر کٹ لے آندا نماز مک گئی عرض کی کملی والے آ کی معاملہ ہے سانو کوئی سمجھ نہیں آئی چار بندے کھچ دے رہے تیر نہیں نکلے مولا علی نماز دی حالت وچ نے کلے نے جا کے انہاں دو انگلاں دے نال کھچیا ہے تیر باہر آ گیا مولا علی نے پوچھا علی ایک ہی ماجرا ہے آکھیا جدوں میں نماز دی حالت پر ہوندا وا میرا جسم فولاد دی طرح لوہے دی طرح مضبوط ہو جاندا ہے جدوں نماز وچ ہوندا وا پھر مینوں کوئی پتہ نہیں چلدا کیونکہ میں رب دے نال گلاں جو کرنا اگر جدو نماز کی حالت میں چننا پھر مینوں کوئی پتہ نہیں ہوتا کی پیا ہو رہا کی نہیں ہو رہا کیونکہ میں جو رب دے نال گلاں کرنا وا اج ساڈی نماز کیسی ہے اج سچ کڑوا ہوندا ہے ہمیشہ اسی نماز پڑھنی ہے تو نماز پڑھدے پتہ کی سوچنے ہیں بابا جی پڑھن نماز آنے ہونے ہیں تے صاحب دکان دا پہ کردے ہونے ہیں سچی گل ہے پڑھن نماز آنے ہونے ہیں تے صاحب دکان دا پہ ہوندا ہے اج جا کے انج کیتا سی انج ہونا ہے فلانے دن پیسے نے فلانے دن دینے نے اننے لینے سچی دسو نمازاں دے اندر خیال نہیں پہ آندے اج تانوں ورگلا نہیں رہا شیطان اج سانوں بھی چاہیے کہ نماز جدو پڑھو تو خیال ہوئے سرکار فرمایا صحابہ جڑا بندہ نماز پڑھتا ہوئے نا انہوں دو چیزاں دا خیال رکھنا چاہیے یا رسول اللہ کڑی فرمایا دو چیزاں جو ایک لازمی گل تے عمل کرے وہ کیڑی گل ہے آکھیا جدو نماز پڑھتا ہوئے تو ویکھے یاد سمجھ میں رب نو پیا ویکھنا وا جے اے نہیں سمجھ سکدا تے انہاں ضرور سمجھی کہ تینوں رب پیا ویکھدا ہے انج دی نماز ادا کری سرکار فرمایا صحابہ نماز دا چور ویکھیا کدی یا رسول اللہ نہیں کیڑا چور ہے آکھیا او نماز دا بڑا بڑا چور ہے جڑا نماز پڑھے لیکن پڑھے اتنی سپیڈ دے نال کہ اگر سجدے تو سر چکے تو سجدہ بوے بھی نہ پھر اگلا سجدہ کر دے رکوع دی حالت وچ اٹھے نہ سجدہ نہ سیدھا بھی نہ ہوے تو پھر سجدے چلا جاوے اتنی جلدی دے نال پڑھے کہ تسبیحات بھی نہ پوریاں ہون علماء فرماندے نے کہ اتنی زیادہ اس حد تک سپیڈ کر سکتا ہے اس سے زیادہ نہیں کہ سجدہ تو اٹھے آئے تو اٹھ کے بہ کے ایک بار جدو بندہ بہ کے سبحان اللہ کہے جنہ ٹائم سبحان اللہ کہن تے لگدا ہے انہاں وقف کر کے انی دیر رک کے پھر اگلا سجدہ ادا کرنا ہے لیکن اسی نماز دینے لگے نہیں لگ دے سامنے محترم توجہ فرمایا جائے جدو کل جنت دے آ رہا آئے گا مشہد دن آ جاوے گا جنتی جنت چلے جان گے دوزخی دوزخ چلے جان گے حساب ہو جاوے گا جنتی جنت وچ جا کے ویکھن گے او ساڈے یار دوزخ دے اندر پہ جا رہے نہیں دوزخ دے اندر پہ سڑ دے نے کیڑے یار جنہاں دے نال کٹھے بیٹھ کے کھاندے رہے ہیں جنہاں دے نال کٹھے بیٹھ کے دنیا دی سیل کردے رہے ہیں جنہاں دے نال بہ کے اسی فحاشی دے اڈیاں تے جاندے رہے ہیں جنہاں دے بہ کے اسی ماں باپ دی نافرمانی کردے رہے ہیں انہاں اڈیاں تے پھردے رہے ہیں جنہاں اڈیاں تے گناہ ہوندا رہیا اپنے یاراں نو ویکھن گے اپنے ہمسایاں نو ویکھن گے اپنے ویراں نو ویکھن گے او یار دوزخ دے اندر پہ سڑدے ہون گے ابھی جنت دے اندر ہون گے جنتی دوزخیاں نو سوال کرن گے او دوزخیاں دوزخ وچ کیوں گئے ہو تسی تے ساڈے یار سو بڑے دعوے کردے رہے سو بڑے دعوے کیتے جے اج دوزخ وچ کیوں پہ سڑ دے ہو اگوں دوزخیاں دی آواز آئے گی جنتیاں اسی ایک عمل نہیں کیتا او کیڑا عمل نہیں کیتا او عمل اے نہیں کیتا اسی نماز نہیں سا پڑھ دے نماز دا وقت ہو جاندا سی
مسجد وچ سا جاندا ہے اسی نماز نہیں پڑھی رب سانو دوزخ وچ چھوڑ دیتا ہے حاضرین مولا متوجہ فرمایا جائے اوتھے قیامت والے دن کوئی عذر نہیں پیش کیتا جاوے گا اللہ فرمائے گا ایک بندہ آوے گا اگے اس بندے نے پوچھے گا بندیا تو نماز کیوں نہیں پڑھی عرض کرے گا یا اللہ میں بیمار بڑا سا میں تانی نماز پڑھ سکیا اللہ فرمائے گا حضرت ایوب علیہ السلام نو بلاؤ آپ آن گیا آکھے گا بندیا دس ایوب تو زیادہ تیری بیماری سی عرض کرے گا یا اللہ نہیں نہیں آکھے دی بیماری چوکھی سی انہیں پھر بھی میں نو یاد کیتا تو پھر بھی میں نو چھڑی رکھیا ایک ہور بندہ آوے گا اللہ پوچھے گا دس تو کیوں دی نماز پڑھی عرض کرے گا یا اللہ میرا کاروبار بڑا سی میرے بینک بیلنس بڑے سن میں کاروبار سے لگا رہا تا نماز نہیں پڑھی اللہ فرمائے گا حضرت سلیمان علیہ السلام نو بلا کے لے کے آؤ آنے گئے اللہ فرمائے گا بندیا دس سلیمان تو زیادہ تیرا کاروبار سی کہ نہیں عرض کرے گا یا اللہ نا اللہ فرمائے گا انہیں پھر میں نو نہیں چھڑیا تو چھڑ چھڑیا ایک عورت آئے گی عرض کرے گی یا اللہ میں نماز تا نہیں پڑھی میرا خامد بڑا سخت سی میں نے ظلم کرتا سی بی بی آسیہ نو بلایا جائے گا آسیہ دس تیرے خامد تو زیادہ ایدہ خامد سخت کی وہ بندہ عرض کرے گا عورت بول کے آکھے گی یا اللہ نا ایدہ خامد بڑا سخت سی بندہ چلے آؤ اتے او کامیاب ہوئے گا جڑا ایک دنیا دے 5 وقت دی نماز پڑھے دنیا تے اوہی بندہ کامیاب ہوئے گا جنہیں 5 وقت دی نماز پڑھنی اتھے کوئی عذر نہیں پیش کیتا جانا جنہیں مرضی عذر پیش کرو اللہ وہ دے مطابق بلا لے گا بندہ دیکھ لو بندے نے بیماری دا بہانہ لگایا بندے نے آکھے یا اللہ میں بیمار سا دیکھ لو ایوب علیہ السلام نے بلا لیا آکھے ادھر تو بیمار زیادہ تھا نہیں یا اللہ انہاں دی بیماری چوکھی سی اللہ فرمایا انہاں بیماری دے وچ بھی میں نے یاد کیتا تو پھر میں نے چھوڑ دیتا کاروبار والے نمی آکھیا جائے گا اتھے کسے دا بہانہ کوئی عذر نہیں چلے گا آخری گل تے پھر اجازت نماز سے اندر جدو بندہ ہوندا ہے تو رب دا کی حضرت رابعہ بصری رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک دن نماز پڑھیاں پڑھ دیاں تے انہاں دے گھر دے اندر چور آ گیا تے فقیر دے گھر وچوں کی لبنا سی فقیر دے بوہے تو کی لبنا سی چور آ گیا تو چور ویکھدا سجے کھبے ویکھدا ہن رابعہ بصری نے نفل نہیں تے ہوئے نے نفل پہیاں پڑھ دیاں نے تے نفل پڑھدیاں کی ویکھدے نے کہ چور ہن ویکھدا ہے کہ کوئی چیز نہیں پہ لبدی تے سلام پھیرن تو چور جان لگا تو چور بول کے آخد آئے چور نو بول کے آخد دیاں نے چورا چلا ہے تو کی لبائی آکھا جی ایک لوٹا لبا ہے تے اے تو علاوہ کچھ نہیں لبا تے آپ فرمان دیاں نے جو لوٹا لبے نا تے چلو ہن لوٹے نہ غسل کر وضو کر ویکھے تینوں رب تے ضرور لبے گا کچھ لبے نہ لبے رب لازمی لبے گا جڑے ویلے چور نو غسل کرایا وضو کرا لیا وضو نو غسل کیتا غسل کر کے جڑے ویلے چور اندر کمرے چ گیا آپ فرمانیاں جا کے 2 رکعت نماز نیند لے اون چور نے 2 رکعت نماز نیند لئی ہے رب دے نال سجدے تے بیٹھ گیا ادھر او سجدے بیٹھ گیا ادھر رابعہ بصری سجدے تے بیٹھ گئیاں تے رو کے کی دی اللہ اے میرے بوہے تے آیا اج خالی چلا گیا میرے کول کوئی چیز نہیں عطا کر سکی اپنے بوہے تو تیرے بوہے تے بھیجا ہے میں تے نہیں عطا کر سکی تو تے لازمی عطا کر چھڑی تو تے لازمی عطا کر چھڑی ان چور نماز پڑھ لئی سلام پھیریا کول گئیاں جا کے آکھیا چورا دس کی لبائی چور بول کے آکھدا رابعہ مینوں رب لب گیا مینوں رب لب گیا چور انی گل کہہ کے چلا گیا چور چلا گیا سجدے تے ٹیک کے آکھیا یا اللہ میں کنیاں راتاں جگیاں کنے روزے رکھے کنے صدقات دتے اونے ایک رات ایک سجدہ کیتا اونوں تو مل گیا ہے مینوں راتاں چ بھی نہیں ملیا مینوں روزیاں چ بھی نہیں ملیا مینوں عبادتاں چ نہیں ملیا اللہ فرمایا رابعہ میں جے اونوں ملیا وا تیری نماز دے صدقے ملیا آخیا رابعہ جتے انہوں میں ملیا نا تو ملیا تیری نماز دا صدقہ تیرے صدقے جے تو نماز دا نا کہن دی تے آج انہیں کتنے نماز پڑھنی سی آج گل ختم ہو گئی تقریر ختم ہو گئی بس اینڈ دے ہوتے ایک میسج دینا چاہنا ہوں
اپنی اولاداں نو جے اگر چاہتے ہو کہ وہ 5 وقت کی نماز پڑھن تو پھر پتر باپ نو پک کرتا ہے، باپ دی کاپی کرتا ہے، جی میں باپ کرے پتر ہونے کرتا ہے۔ اج تسی بھی 5 وقت کی نماز پڑھو، تہاڈا پتر ویکھ کے تانوں ضرور 5 وقت کی نماز پڑھے گا۔ آخر دے اوتے ایک چھوٹی جی گل کر کے تے پھر اجازت، جدوں نماز نہیں نہ پڑھ دے او جدوں ساڈے بنن تو پہلا بابے آدم بنیا، فرشتیاں دا مقابلہ ہو گیا، اللہ فرشتیاں نوں کہا سجدہ کرو، سارے فرشتہ سجدہ کیتا تے ابلیس نے آکھا یا اللہ میں سجدہ نہیں کرنا۔ کنے سجدیاں تو انکار کیتا؟ ایک سجدہ۔ کنے سجدیاں دا انکار کیتا؟ اچھا بولو، کنے سجدیاں دا انکار کیتا؟ ایک سجدے دا انکار کیتا۔ اللہ فرمایا تم میرے حکم دی انکاری کیتی ہے، تو کیتا انکار، جا تینوں میں لعنتی مردود شیطان ابلیس بنا دینا۔ تے اج سچی دسی ایک دن دے اندر 96 سجدے تو چھڑنا ہے، تے جو او ایک چھڑے تے ابلیس بن جاندا ہے، تے ہن اگوں آپ ہی حساب لگاؤ جی او ایک چھڑے شیطان بندا ہے تے اج اسی کڈے وڈا شیطان بنا گے۔ انہیں ایک چھڑے اسی 96 چھڑنے ہیں، 96 سجدے اسی چھڑنے ہیں۔ اس وجہ تو اپنے آپ نو سدھارنا چاہیے ہے۔ آپ بھی نماز پڑھو، اپنی اولادوں نے بھی تلقین کرو، اپنے ویرہ پراواں نے بھی تلقین کرو۔ تو آڈے ایک کہن تے کوئی نمازی بن گیا نا، تھوڑی دنیا بھی سور جانی، قبر دی زندگی بھی سور جانی ہے، تے خشیت دی زندگی بھی سور جانی۔